نماز دا شال پوچھتی سونے حسین تو پوچھا نماز دی قدر پوچھتی حسین تو پوچھا اللہ دی قدم سونے حسین تے نماز فخر کھڑی کریں دیئے داوی دا دیئے اثر دی نماز دا ٹائم ہے حضرت امام حسین شمر کو آدھیں شمرہ تائیں انام یزید کنو گھننے میں انا رب مجید کنو گھننے شمرہ تیرا میرا مقابلہ ہے پہلے میں کو میرے اللہ دی نماز پڑھانے شہزاد علی اکبر سائند اللہ شاہ گولا تھے اون تے محمد دے موٹیا تھا پینی حضرت قاسم دے ٹکڑے تھے پینی کربل دی زمین سیدن دے خون نہ رنگین تھائی بیائی لاشائی کلہ حسین بچا کھڑے لوگوں سید کو نماز دی فکرے سید سجدے دی سچے دعوت دے جو نماز نہ رہے وجہ پترے دے لاشے اگو پینی اللہ دی قسم حضرت حسین سجدے بیچ کے نشمر پلی تیر مار چھوڑے حضرت حسین سجدے میں شہید تھی گے نہیں نبی دا خاندان نہیں فاطمہ دا لالئی تے کوئی گھٹی سوڑے محمد پاک لئیے جے دی امڑی بطولے نانا رسول آئی کیا رکھے سیدے گھار دے ویچ نسات سائی کیرا ڈوکھے جرا سیدے تے نہیں آیا کیرا مصیبت جرا نبی دے خاندان تے نہیں آیا لوگو اللہ تعالیٰ ملوہ نے کیا رکھے گھارے تو میں دین کنو دور تھے ودے دے چوکھا بکانے میں تو دین کی دے اللہ ہدایت دے جلے سارے شہید تھی گے نا شمر پلید حضرت حسین دی گچی دے گردن دے چھڑی مرن کھاڑتے ایک آدمی اٹھی کڑے وہاں کہ شمر اللہ نت پوی خدا دی و بد نصیبہ حیاء نوی اندہ کیری جات چھڑی کھڑا مرے دی اتنا سونا محمد بوسے دینا ہوئی حیاء کروے شمر کمینہ پلید بیوالا شمر بدبخت نے حضرت حسین دی گچی کعب کی دیئے سید سارا انجے دھارا انجے اسمانی روندہ کھڑاوے لوگو حضرت حسین دے سر مبارکوں نیزے دی نوک تے ٹانک تے تمش تے بزارے پھرے دعوت دے شمر پلیتا حضرت حسین سونی ڈاڑھی والا حسین سونے چہرے والا جیدی اپنی بطول جھولیے چو قرآن دے لوریاں نیتن جے گناہ نے محمد قرآن سکھایا ہوئے ازا کی گال سمجھن نہیں پہیے ہائندہ سارے آنکھوں سبحان اللہ سارے جو دے بلے شہید تھی گے نہیں بی بی زینب کے پچھو تے جٹھے خون لاشائے نا بی بی زینب اسماء تو منہ کرتے روتے آدھے نانے محمد ربا راضی تھی بوئی اتنا ملی ہر شب قربان کی اللہ راضی تھی حضرت زین العابدین روندے بیٹھے آنا کہا کہ زین العابدین تو کیوں روندو زین العابدین فرمے دینا یار میں کو آدھو جو کیوں روندی یعقوب علیہ السلام دا پتر یوسف علیہ السلام گم تھی گئے آنا ولا اللہ بھوی پہ آنا یوسف دا پیو یعقوب علیہ السلام پتر یوسف دے غام میں رو تے اکھیلے بیٹھے آنا زین العابدین آدھین میرا خاندان کٹھا بے میں کو آدھو جو زین العابدین تو کیوں روندی جدلے سارے دے سارے نبی دا خاندان نہیں شہید تھی گئی کچھ بیبیاں بھی بچن بیمار ہانا چھوٹے بال معصوم بچے نا سیدے دے بچے کچھ قافلے کو قید کرتے یزید دے دربار دو گھدیے دینا سیدے دا قیدی قافلہ جنجلے دمشق دے بزاری جو گزران پہ رش پائے گئے لوگ کٹھا دی گئے
دمیش دے بازار دے راشدی وجہ کنو سیدیں دا قیدی قابلہ رک گیا ایک عورت آتے بی بی زینب کو چادرہ دیوان پہ گئے بی بی چادرہ گھنو سیدیں کو پانی دیوان پہ گئی ہے بی بی زینب آدھی ہے کولئی جری قیدے پردے سے دی خدمت کریں دی وزنیا وہاں میں مدینہ پاک بی بی فاطمہ تزارہ دے گھر آدھی آمیا جڑا آوان پیامیا بی بی زینب میں کو آگ چھوڑیا سی کوئی پردے سی کہ مسافر کو قیدی مل پونیا خدمت کری پردے سے مسافریں دیا میں تا فاطمہ دی گال کو پانی ودی دے دیا تجھا کچھو دے قیدیا ہوا جنہے لے عورت پوچھے بی بی زینب کنو کچھو دے قیدیا ہو بی بی زینب آدھے مدینہ پاک دے قیدیا ہے عورت آدھے مدینہ دے قیدیا ہو حضرت فاطمہ تزارہ دا گھر مدینہ انہی چھوٹی تھی زینب بھائی پتر حسن حسین چھوٹے انجڑا میں آون پیامی تجھا مدینہ دے لوگا ہوا فاطمہ دے بالے دا کوئی پتہ ہوئے تا میں کو خیر خبر تا سنائی ونجو جیدے ویلے عورت پوچھے فاطمہ دے بالے دی خیر خبر ہوئے نظر بی بی زینب آدھیے بی بی زینب آدھیے جیری فاطمہ دی زینب دا پوچھ دی کھڑی ہو زینب مایا جیرے حسین دا کھڑی پوچھ دی حسین دا سر و سانگ دے کھڑی ہر شاہ قربان کارگنی ویارا اللہ کو راضی کارگنی اللہ تمغے ڈتنی تیرے میرے واتے سبق آوے ورنہ وہ تو بخشے بخشائے لوگا نبی سنا پہلے فرما گیا نا حسن حسین جنتی جوانے دے سردار نا سائیں تیرے میرے کی دے سبق آوے ڈوکھاویل برداشت کرو حق دی گال سے ڈاٹ ونجو اللہ مدد کریں دے بھائی اولادیں کو قرآن پڑھے سو دین پڑھے سو اللہ دی قدم دنیا جی رنگ لگ سنیا آخرت جی اللہ رنگ لگ